فتاوا الدین الخالص دی جلد نمبر 6 وے تے مولانا امین پشاوری حافظہ اللہ نے حدیث آندی کہ مرن تو بعد او وجود نے جنہاں نو قیامت تک قبر دی مٹی نہیں کھائے گی، یعنی جویں انہاں نو دفن کیتا جاندا ہے وہ وجود اوویں ہی رہندا ہے۔ انہاں دے اندر پہلا وجود ہے انبیاء دا، انبیاء دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی، شہداء دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی، صحابہ دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی، اولیاء دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی۔ پنجویں نمبر تے اتے وے قرآن دا قاری، قرآن دا حافظ جدو دنیا تو جاندا ہے وَأَوْحَا إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ، اللہ زمین وال وحی کردے نے، اللہ نے زمین نے تیرے اندر میرے قرآن دا قاری آ رہا ہے دا گوشت نہ کھائیں۔ زمین زبانے حال چو بول کے آندی اللہ میں کیویں کھا سکنی ہے، دے سینے ہی تے تیرا قرآن ہے۔ ہن جدے سینے چ قرآن ہوئے انہوں قبر دی مٹی نہیں کھاندی، تے شیخو پوریو جدے سینے ہی قرآن ہوئے انہوں جہنم دی آگ کیویں کھائے گی؟ یہ قرآن دی برکت ہے، قرآن دا اعزاز ہے۔ ویکھو نا قرآن دی ایک بندہ تلاوت کردا ہے، نبی علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ چاہتا ہے میں اپنے رب نہ ڈائریکٹ گلاں کراں، وہ اللہ دی قرآن دی تلاوت کرے، وہ ڈائریکٹ اپنے رب نہ گلاں کر رہے ہیں۔ پھر قرآن پڑھن والا جڑا ہے ایک بندہ دعا کردا ہے وہ منگدا ہے، ایک بندہ نفلاں چ منگدا ہے، ایک بندہ قرآن پڑھدا ہے منگدا نہیں، وہ تو آواز آندی ہے تو قرآن پڑھی جا میں تینوں بغیر منگن تو ہی عطا کری جاواں گا۔ کتنی بڑی بات ہے۔ اور پھر ایک قرآن دا ایک حرف پڑھیے 10 نیکیاں ملدیاں نے۔ تو لہٰذا اپنے بچیاں نو قرآن دی تعلیم نہ آراستہ کیجئے۔ کم از کم 4 بچے نے، 3 نے، 4 نے، 5 نے، ایک بچہ تے ایسا بنا جو جڑا مرن تو بعد تھوڑا جنازہ تے پڑھا دے۔ میں یہ بات ہمیشہ کہنا ہونا، جیڑا دکھ اور درد تیرے بچے دے دل چ تیرا ہونا ہے وہ کسی مولوی تے مفتی دے دل چ نہیں آ سکتا۔ میرے ابا جی فوت ہوئے، میں جنازہ اپنے استادہ نو کیا تو ہی پڑھاؤ، مولانا فروغ راشی صاحب کہنے لگے بھی تینوں کدے واسطے پڑھایا، تو پڑھانا ہے۔ میں بہرحال جنازہ جدو پڑھایا میرے کو دعاواں ہی نہ پڑھیاں جان، میں نہ رویا۔ تے بعد میرے استادہ نے مجھے ایک گل کہی، کہنے لگے بیٹے اے جڑا درد تیرے دل چ سی میرے دل چ نہیں سی آ سکتا۔ ہن باپ دی میت پئی ہوئے تے بیٹا رو رو کے دعاواں کرے تے عرشاں تو آواز آندی ہے تو تینا بھی گناہ گار سا، ہن قرآن دے قاری تے عالم نے تیری سفارش کر چھڑی ہے، جا میں تیری زندگی دے گناہاں نو نیکیاں وچ بدل کے تیرے نام جنت الاٹ کر چھڑی ہے۔ کتنی بڑی خوش قسمتی۔ بہت ہی انسان و کامیاب ہے جدا بیٹا او دا جنازہ پڑھائے اور بیٹا قرآن دا قاری عالم دین بن جائے، یہ بہت بڑا صدقہ جاریہ ہے۔ یہ تو بڑا صدقہ جاریہ کوئی نہیں۔ ہنو قیامت تک قرآن پڑھے گا جب تک زندہ ہے، برابر دا ثواب قبر دے اندر باپ نو پہنچے گا۔ وہ بخشش دی دعا کرے گا، اللہ باپ دا ایک درجہ جنت چ بلند کر دے گا۔ درجہ کڈا کما بین السماء والارض، جنہ زمین اسمان دا خلا ہے، اتنا بڑا ایک جنت دا ایک درجہ ہے۔ تے باپ پچھوں بیٹا آندا ربنا اغفر لی ولی والدی، اللہم اغفر لنا حینا و میتنا، اللہم اغفر لہ ورحمہ، ایک ایک درجہ ودتا جاندا ہے۔ پھر بندہ آندا اللہ کیڑی نیکی ہے، میرے درجے ہی جنت چ ودتے جا رہے ہیں۔ یہ حدیث جے، میں اپنی گل نہیں کر رہا۔ اللہ کہندے نے تیرا بیٹا جڑا قرآن دا قاری تو بنایا سی نا، وہ تیرے واسطے دعاواں کردا ہے، وہ جدو دعا کردا ہے، جدو قرآن پڑھدا ہی ایک درجہ تیرا جنت چ ودا دینے۔ انہیں قرآن پڑھدے رہنا ہے، تیرے واسطے دعا کردے رہنا ہے، تیرے درجے قیامت تک ودتے رہنے ہیں۔ حافظ عبد المنان وزیر آبادی اکھاں تو نبینے سن، باپ نے نبینا سمجھ کے داخل کرا چھڑیا نا، کہ چلو 2-4 صورتاں یاد کرے گا، معذور آدمی ہے کہ نماز پڑھا لے۔ باپ دی جانے بلائے نے ہن بخاری، مسلم، ابو داؤد، ترمذی، ابن ماجہ، نسائی، ساری سیاستہ دا انہیں حافظ بن جانا، قرآن دے بھی حافظ۔ اگو شگرد کون؟ مولانا اسماعیل سلفی، سید داؤد غزنوی، حافظ محمد گوندلوی، مولانا ابراہیم میر سیال کوٹھی، یہ شگرد سن مولانا حافظ عبد المنان وزیر آبادی دے۔ باپ دنیا تو فوت ہویا ہے تے خواب چ باپ ملیا، پتر عبد المنان دنیا کی قرآن تو پڑھنا، جنت چ درجے میرے ودن ڈے نے، ایتھے آن کے پچھتایا دجے پتر بھی نبینے ہوندے، انہوں نے بھی قرآن دے حافظ ہی بنا چھڑدا۔ تو اس واسطے میرے بھائیو یہ بہت بڑا صدقہ جاریہ ہے۔ اپنی اولاداں نو دین پڑھائیے، دنیاوی تعلیم بھی دیو لیکن دین نو مقدم رکھو۔ جڑا بندہ دین نو مقدم رکھدا ہے دنیا تے آخرت چ انشاءاللہ وہ کامیاب اور کامران ہے۔ قاری صاحب نے میری ڈیوٹی لائی ہے شان مصطفیٰ، مقام مصطفیٰ دے حوالے نا میں چند گزارشات کراں گا، اور میرے تو بعد انشاءاللہ تعالی
ساری جماعت دے استاذ القرا حضرت قاری عبدالسلام عزیزی حفیظہ اللہ انشاءاللہ تعالیٰ انہوں دی تلاوت ہوئے گی، اور پھر انہوں تو بعد انشاءاللہ مولانا قاری احمد حسن ساجد صاحب دا بھی خطاب ہوئے گا۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ میں جڑی صورت پڑھی ہے نا علم نشرح لک صدرک، غور نہ توجہ نہ میری بات نو سنیا جے، یہ جدو صورت آسمان تو نازل ہوئی نا، اللہ نے آسمان تو جبریل نو بھیجیا، فرمایا جبریل جاؤ میرے نبی نو پوچھ کے آؤ تھوڑی عظمت اور شان کنی بلند کرا۔ جبریل نے آن کے نبی علیہ السلام نو پوچھیا، آقا فرماندے نے اللہ عالم، اللہ زیادہ جاندا ہے انہیں میری عظمت اور شان کنی بیان کر رہی۔ جبریل نے آن کے اللہ پاک نو کیا تھوڑے محبوب نے فرمایا کہ اللہ زیادہ جاندا ہے؟ فرمایا جی میں جاننا پھر جبریل جا کے میرے محبوب نو کہہ دیو اذا ذکر تو ذکر تمائی، جتھے میرا ذکر ہوئے گا اتھے محبوبہ نال تیرا ذکر بھی ہوئے گا۔ اگر مؤذن 5 ٹائم اشہد اللہ الہ الا اللہ کہے گا نا تے نال ہوئے بھی کہے گا اشہد ان محمد رسول اللہ۔ ہن اذان چ پہلے ذکر خدا دا ہے تے بعد چ ذکر مصطفیٰ دا ہے۔ جدو مکبر تکبیر آندا ہے تکبیر نماز واسطے، تکبیر چ پہلے ذکر خدا دا ہے بعد چ ذکر مصطفیٰ دا ہے۔ یہی بچہ جدو دنیا چ جنم لیندا ہے تے بچے دے سجے کان چ اذان کہی جاندی ہے نا، اذان چ پہلے ذکر کیدا ہے خدا دا تے بعد چ ذکر کیدا ہے مصطفیٰ دا۔ پھر دنیا چاہنے والے تو کسے گھر چ بھی آیا، بریلوی ہے، اہل حدیث ہے، دیوبندی ہے، دنیا چاہنے والے تیرے کان چ 2 آوازاں پئیاں نے، اشہد اللہ الہ الا اللہ ایک نو پوجنا ہے، اشہد ان محمد رسول اللہ تے ایک نو پوچھ رہے ہیں۔ پوجن واسطے رب ذوالجلال کافی ہے تے پوچھن واسطے آمینہ دا لال کافی ہے۔ 2 ہی ذاتاں نے دنیا چ تے 2 ہی کتاباں نے تے 2 ہی شہر نے مکہ مدینہ، 2 ہی ہستیاں، 2 ہی بستیاں، 2 ہی کتاباں۔ اللہ نے ساڈیاں اکھاں بھی 2، کان بھی 2، ہاتھ پیر بھی 2، تیسرا کوئی نہیں لایا۔ اس طرح اللہ نے سانو پیدا کیتا ہے ماں تے باپ چو، ساڈے ماں باپ بھی 2 نے، تیجا کوئی نہیں۔ تے پنجابی دی مثال کہندے ہوندے نا تیجا رلیا نہیں تے چگا گلیا نہیں، تیسرا نہیں وچ رانا۔ یہ 2 ہی ہستیاں نے، آمینہ دا لال اور رب ذوالجلال۔ پوجنا کنوں ہے؟ علا کل شیء قدیر نو۔ پوچھنا کنوں ہے؟ سراج منیر۔ پوجنا کنوں ہے؟ سبحان ربی العظیم۔ پوچھنا کنوں ہے؟ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ پوجنا کنوں ہے؟ مختار کل، جنہوں پوچھنا ہے وہ امام کل۔ پوجنا کنوں ہے؟ جڑا پوری کائنات دا غوث اعظم ہے، پوچھنا انہوں ہے جڑا پوری دنیا دا امام اعظم ہے۔ پوجن واسطے دستگیر کافی ہے، پوچھن واسطے پوری دنیا دا رہبر تے پیر کافی ہے۔ پوجن واسطے وہ کافی ہے جڑا عرش تے کلا ہے، پوچھن واسطے وہ کافی ہے جڑا فرش تے کلا ہے، پوجن واسطے وہ کافی ہے جدی خدائی چ کوئی شریک نہیں، پوچھن واسطے وہ کافی ہے جدی مصطفائی چ شریک کوئی نہیں۔ ہن بچہ پیدا ہویا ہے، بولن لگدا ہے تے ماں دی پتر پڑھ لا الہ، پڑھ لو کلمہ نہیں جے ہوندا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہن کلمے دے جز کنے نے؟ 2 ہی نے کہ 3 نے؟ بولو تے صحیح یار، 2 جز نے، 2 تے پورے کلمے تے اللہ نے نقطہ نہیں پایا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ایتھوں ہی تسی ہن سوچ لو کہ پورے کلمے تے رب کائنات نے نقطہ کیوں نہیں پایا کہ اللہ نو اپنی شراکت تے مصطفیٰ دی شراکت ایک نقطہ بھی گوارا نہیں۔ باقی چیز تے علیحدہ ہے، جنہوں ایک نقطہ گوارا نہیں۔ اصل کلمہ جڑا ہے عموماً پڑھیا جاندہ ہے، ساڈے گھراں چ بھی لکھیا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ پورے کلمے تے رب نے نقطہ نہیں پایا۔ جنہوں یار اپنی شراکت مصطفیٰ دی شراکت چ نقطہ گوارا نہیں، وہ 2-2.5 من دا شریک کیویں گوارا کرے گا؟ سوچن دی بات ہے۔ پھر یہی کلمہ ماں پڑھاندی ہے اپنے بچے نو، جدو بولن لگدا ہے پتر پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بچے دی توتلی زبان دے اندر بھی پہلے ذکر خدا دا ہے، بعد ذکر مصطفیٰ دا ہے۔ بچہ مسجد چ آیا ہے، قاری صاحب کو پڑھنا شروع کر دیتا ہے، نماز یاد کروانی شروع کر دیتی، تے نماز یاد کردہ کردہ التحیات للہ والصلوات والطیبات
قولی فعلی مالی عبادتاں اللہ تیرے واسطے نے۔ اصل دے اندر جدوں میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آسمان تے جاندے نے، میرے پیغمبر نو عظمتاں اللہ پاک نے کنیاں دتیاں نے۔ 14 طبق میرے نبی دے قدماں تھلے، میرا پیغمبر 14 طبقاں تو اتے، نبی تو اتے نبی دا خدا ہے، خدا تو تھلے او دا مصطفیٰ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئیے میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام گئے، 70,000 پردہ اللہ پاک تے میرے محبوب دے درمیان دے اندر اللہ اللہ اللہ۔ حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے جنہیں کیا نبی پاک نے اللہ نو ویکھیا انہیں جھوٹ بولیا ہے، وما تدرکہ الابصار، کائنات دی کوئی اکھ رب نو ویکھ نہیں سکدی، وہو یدرکہ الابصار، اللہ پوری کائنات نو ویندا ہے، لیکن ساڈا ویکھنا محدود ہے، اللہ دا دیکھنا لا محدود ہے، ساڈا سننا محدود ہے، اللہ دا سننا لا محدود ہے۔ آئیے ذرا غور کیجئے، اللہ دا دیکھنا اور سننا کنا لا محدود ہے۔ کالی شاہ چٹان ہوئے، چٹان دی تہ دے اندر کالی کیڑی چل دی ہوئے، اللہ فرماندے نے کالی شاہ رات ہوئے، میں کالیاں راتاں چ عرش معلا تو اس چلن والی کیڑی نو وینا ویاں تے او دے قدماں دا کھڑاک بھی سننا وا۔ اور رب العالمین دا سننا بھی لا محدود، ویکھنا بھی لا محدود ہے۔ آئیے ذرا غور کیجئے، اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات، اللہ جی قولی فعلی مالی عبادتاں تھوڑے واسطے نے۔ اللہ پاک فرماندے نے میرے محبوب 3 چیزاں لے کے آیا ہیں تے 3 میرے کولوں بھی لے جا۔ وہ کی السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ، سونیا تیرتے میری سلامتی ہوئے، رحمتہ ہون، برکتہ ہون۔ اگے آقا علیہ السلام فرماندے اے جے نبی، اے جے پیر جنہوں اتے جا کے بھی اپنی امت دا درد ہے، آقا فرماندے نے اللہ میرے تے سلامتی نہیں بلکہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین، اللہ قیامت تک میری امت دے جننے نیک بندے آنگے اونا تے بھی تیری سلامتی ہوئے۔ اللہ اللہ، ایک گل ہون اللہ اور نبی علیہ السلام دے درمیان مکالمہ چل رہا ہے، تھلے سدرۃ المنتہا تے جبریل نے، تے جبریل آندے نے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ جبریل دی گواہی دے اندر پہلے ذکر خدا دا ہے، بعد ذکر مصطفیٰ دا ہے، اتو آواز ہوندی ہے جبریل تو میرے تے میرے محبوب دے مکالمے دی گواہی دیتی ہے، مینوں تیری گواہی نہیں پسند آئی ہے، میں قیامت تک اینوں بھی نماز دا حصہ ہی بنا چھڑے آئے۔ اے جے میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام، آئیے اگے پھر نماز دے اندر درود شریف پڑھنے آ، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم۔ یہ نماز دے اندر درود پڑھیا جاندہ ہے، میں تے کہاں گا وہ عبادت نہیں، جس عبادت دے اندر میرے نبی تے درود نہ پڑھیا جائے وہ نماز نہیں، جس دے اندر پیغمبر دا ذکر نہ ہوئے۔ آئیے اگے دعاواں پڑھیاں، سلام پھیر دیتا ہے، جدو بچہ جوان ہو جاندہ ہے، یہ دا جس وقت نکاح ہوندہ ہے، نکاح پڑھیا جاندہ ہے، خطبہ نکاح پڑھیا جاندہ ہے، خطبہ نکاح دے اندر واشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ آئیے نکاح دے خطبے دے اندر پہلے ذکر خدا دا ہے، بعد ذکر مصطفیٰ دا ہے، بندہ دنیا تو فوت ہوندہ ہے، یہ دی میت اگے پئی ہے، مولی صاحب جنازہ لگے نے پڑھان اللہ اکبر، تو پھر کی پڑھیا جاندہ ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ سورت فاتحہ تو بعد کوئی سورت پڑھی جاندی ہے، سورت تو بعد پھر اللہ اکبر، دوجی تکبیر تو بعد کی پڑھنے اللہم صلی علی محمد وعلی
अला आली मुहम्मदिन दुरूद शरीफ पढ़िया जाता है। फिर तीजी तकबीर तो बाद दुआवां, चौथी तो बाद सलाम है। मैयत नूं कबर दे किनारे ते खड़िया जाता है। जदों असीं लाण लगे आ मैयत नूं कबर दे अंदर की पढ़ने आ, बिस्मिल्लाहि व अला मिल्लति रसूलिल्लाह। फिर भी मेरे नबी दा जिक्र है। लाह चरा के उत्ते मना मुई मिट्टी पै जाती है, फटे जोड़ के या इट्टां कछियां दौड़ के मिट्टी पै गई, आसमान तो फरिश्ते आ जाते ने। मन रब्बो का तेरा रब कौन है? आंदा रब्बी अल्लाह। आंदा मां दीनों का तेरा दीन केड़ा? आंदा दीनी अल इस्लाम। पूछा जाता है मन नबियों का तेरा नबी कौन है? ये 1,24,000 जिन्ने भी कमो पेश अंबिया ने शेखूपुरियो अगर उन्होंने नबियां चो किसी नबी का नाम लेगा यदा जवाब दुरुस्त नहीं समझा जाएगा। अगर कहे मेरे नबी आदम ने जवाब दुरुस्त नहीं, अगर कहे मेरे नबी मूसा ईसा ने जवाब दुरुस्त नहीं, अगर कहे मेरे नबी इब्राहिम इस्माइल ने जवाब दुरुस्त नहीं, एक कहे मेरे नबी यकूब यूसुफ ने जवाब दुरुस्त नहीं। गरज सारे नबियां का नाम ले जवाब दुरुस्त नहीं। जे नबियां दी वाह पेश नहीं फिर यह भी नहीं पूछा जाता मन पीर का तू केड़े पीर दी बैत कीती सी, केड़े पीर दा मुरीद रहा दुनिया दे अंदर। और पीर दे बारे च भी कबर च नहीं जे पूछा जाना, ना कबर ते हशर च पीर ने कम आना है। उत्थे इको ही पीर कम आएगा जिदा नामे नामी मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। ये कहंदा नबी जी मुहम्मद, मेरे नबी ते मुहम्मद ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। उत्तों आवाज आउंदी है अन सदका अबदी, मेरे बंदे ने सच बोलिया है। फ़अफ़रिशूहु मिनल जन्ना व अलबिसूहु मिनल जन्ना वफ्तहू लहू बाबन इलल जन्ना। फरमाया मेरे फरिश्ते हो एदी कबर दे अंदर जन्नत दा दरवाजा खोल दियो, इनू एदी कबर दे अंदर जन्नत दा बिस्तर लगा दियो, एदी कबर दे अंदर इनू जन्नत दा लिबास पहना दियो। क्यों? सारियां बरकतां कादियां ने मां दी महत तो लग के कबर दी लाहत तक। कोई ऐसी जगह ते वखाना जिथे जिक्र मुस्तफा ना होए। पहले जिक्र खुदा दा, बाद च जिक्र मुस्तफा दा। सोनिया एजाज ज़ुकिर तू ज़ुकिर तमाई, जिथे मेरा जिक्र होएगा उथे तेरा जिक्र होएगा। मुराद की ओ था था नहीं जिथे तेरा ना नहीं, वो था नहीं जिथे तेरा ना नहीं। कोई जगह दे विखाइए ना, एजाज ज़ुकिर तू ज़ुकिर तमाई, जिथे मेरा जिक्र है महबूबा उथे तेरा जिक्र है। अगर रबूबियत मेरी है खत्मे नबूवत तेरी है। रब्बुल आलमीन मैं वहाँ रहमतुल लिल आलमीन तुसी हो। इबादत मेरी है इमामत तेरी है। जहान मेरा है निज़ाम तेरा है। मखलूक मेरी है उम्मत तेरी है। इंसान मेरे ने गुलाम तेरे ने। हौस मेरा है साकी तुसी हो, आबद तुसी हो, मबूद मैं वहाँ, साजद तुसी हो, मसजूद मैं वहाँ। कुरान मेरा है बयान तेरा है। हरकत तेरी है बरकत मेरी है। दुआ तेरी है अता मेरी है। सोने सर तेरा है दर मेरा है। अबू बकर मेरा है यार तेरा है। उमर मेरा है वजीर तेरा है। उस्मान मेरा है मशीर तेरा है। अली मेरा है यार तेरा है। ऐशा मेरी है बीवी तेरी है। बिलाल मेरा है बांगा तेरा है। सोने महबूबा सियाबी तेरे ने ते वली मेरे ने। हरकत तेरी है बरकत मेरी है। सोने आसमान मेरा है सैरगा तेरी है। जिब्रील मेरा है दरबान तेरा है। फैसला तेरा है मर्जी मरब्बे जुल जलाल दी है। सोने जन्नत मेरी है सरदारी तेरी है। वरफाना बोलो बोलो वारफाना लाका जिक्रक। ते बाबा जी समसाम अलैहि रहमा ने कैमरा फिट किया। आंदे ने अंदर वरफाना वादा कीता रहमान ने। नाम तेरे दा कलमा है पढ़ना ही जहान ने। सब तो उच्चा शान पाया सुल्तान ने। कर कर विच पहुंचे वेखो नाम सरकार दा। नामे मुहम्मद वाला
اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. چار چفیرے پیاں سونے دیاں تمانی خلق مٹھا سو شہد کر دیتا تمانی. اللہ لے آوے موقع میں قدم جا چمانی ہو جائے سمسامی اتے فضل غفار دا نام محمد والا. اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ تھانو سارے انو مکے مدینے لے جائے. اجے پچھو آمین نہیں آئی. اللہ جڑے ہولی آمین آدھے نے انہوں 10 سال بعد لے جائیں اچھی کہو آمین. فرمایا جے نہیں اعتبار چلو مکے شریف نی جس دا بانی نبی سلطان حنیف نی ہر ہر ملکوں پہنچن جوان ضعیف نی کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا نام محمد والا صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے میرے پیغمبر دا ذکر پاک ادوں بھی اللہ نے کیتا ہے جدو کوئی نبی بھی دنیا تے نہیں آیا اجے زمین تے آسمان بھی مارز وجود چ نہیں آیا ادوں بھی میرے نبی دے تذکرے ہو رہے ہیں. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. کدوں گل ہو رہی ہے جدوں جے کوئی نبی دنیا تے نہیں آیا زمین اسمان بھی نظام کائنات دا نہیں بنیا. اللہ ادو تذکرے کر رہے نے اپنے نبی دے. کاف کن دیاں منزلاں اجے پئی لیاں سن. ترجمہ ہو جائے وہ بولو تے صحیح یہ چیک تھوڑی جی بند کرو. کاف کن دیاں منزلاں اجے پئی لیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی عدلان دی موئی ہوئی سی. اللہ سانو سارے انو پیغمبر دا ساتھ نصیب فرما. اچھی کہہ دیو ہون اے میرے آدم اے موسیٰ اے عیسیٰ اے ہود اے شعیب جی اللہ جی فرمایا تھانو کلاہ نبوت دے دیاں کتاباں دے دیاں شریعتاں دے دیاں امامتاں دے دیاں صحیفے دے دیاں تھانو میں دنیا تے بھیج دیواں تھوڑیاں نبوتاں کتاباں شریعتاں دا سکہ جاری اور ساری ہوئے. ثم جاءکم رسول پھر میرا رسول آ جائے مصدق لما معکم وہ تھوڑے ساریاں دی تصدیق کرے. اللہ جی دس دیو پھر کی کرنا ہے. لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ فرمایا میرے نبیو
तुसां उहदे ते जरूर पर जरूर ईमान ले आउणा है। मुराद की है? उहदे आन तो बाद तुसां अपनियां किताबां नहीं चलानियां, अपनियां शरीयतां नहीं चलानियां। अपनियां किताबां, शरीयतां, नबूवतां, इमामतां, खिताबतां, सहीफे सारा कुछ छड्ड के आमीना दे लाल मुहम्मद दा ताबेदार बन जाना है। ये किन्हां नूं कहा जा रहा है? बोलो। हुण समझदार अकलमंद दना बंदे बैठे हो। हुण आका दे आउण तो बाद क्यामत तक किसी नबी दी नबूवत चल सकती है? किसी नबी दी शरीयत, किसी नबी दा दीन नहीं ना चल सकता। तो जे किसी नबी दी शरीयत ते नबूवत नहीं चल सकती, फिर मौलवी दा फतवा किवें चल सकता है? मौलवी दा अपना बनाया दीन किवें चल सकता है? वो दीन मुकम्मल हो गया, क्यों नहीं चल सकता? आदम दुनिया तो गए, अपने 10 सहीफे नबूवत नाल लै गए। वो दुनिया तो चले गए, नबूवत भी गई ते सहीफे भी गए, शरीयत भी गई। हजरत नूह दुनिया तो गए, शरीयत ते नबूवत नाल लै गए। मूसा दुनिया तो गए, अपनी तौरात नबूवत नाल लै गए। हजरत ईसा आसमान ते उठाए गए, अपनी अंजील नबूवत नाल लै गए। हजरत शीश दुनिया तो गए, 50 सहीफे नबूवत नाल लै गए। नबी अदरीस दुनिया तो गए, 30 सहीफे नबूवत नाल लै गए। नबी दाऊद दुनिया तो गए, अपनी ज़बूर ते नबूवत नाल लै गए। इब्राहीम नबी दुनिया तो गए, 10 सहीफे नबूवत नाल लै गए। आमीना दा लाल दुनिया तो टुर गया। आप दी नबूवत भी क़यामत तक है, आप दी शरीयत भी क़यामत तक है। ना नवा नबी आउणा है ते ना नवा दीन आउणा है। ना नवा नबी आउणा है ते ना नवा दीन आ सकता है। दीन मुकम्मल हो गया है। मैदान अरफात के अंदर ना 9 जुल हज जुमे दा दिन 10 हिजरी है ते आका अपनी ऊठनी ते बैठ के ना खुतबा हज्जतुल विदा इरशाद फरमा रहे ने। आसमान तो जिबरील आए, माशाअल्लाह, मोस्ट वेलकम जी, जी आया, आहलन सहलन मरहबा। हजरत कारी अब्दुल सलाम अजीजी साहब हाफिज़ाहुल्लाह वली कामल ने, अल्लाह ताला इन्हां दी सेहत, जवानी, इलम, अमल च कुरान दे पढ़न चला बरकत अता फरमाए। उची कहो आमीन। हुण क़यामत आया आसमान तो जिबरील आंदे ने, अल यौमा अकमलतु लकुम दीनकुम। उची कह दियो, अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। ऐ मेरे प्यारे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, सोने अज दे दिन असी तुहाडे ते अपने दीन नू मुकम्मल कर दिता है ते नेमत नू पूरियां कर दिता है। अल्लाह अल्लाह जदों आयत नाज़िल हुई है, सही बुखारी किताबु तफसीर कढ़ लो, मेरे पैगंबर ने अपनी उंगल आसमान दी तरफ उठाई है। आका फरमांदे ने, अल्लाहुम्मा शहद, अल्लाहुम्मा शहद, अल्लाहुम्मा शहद। अल्लाह जी तुसी गवाह बन जाओ, अल्लाह जी तुसी गवाह बन जाओ, अल्लाह जी तुसी गवाह। 3 दफा किया है, अल्लाह जी तुसी गवाह बन जाओ। चौथी दफा जेड़ा 1.5 लाख सहाबा दा इज्तिमा मैदान अरफात च आंदे ने, तुसी भी गवाह बन जाओ। अल्लाह दियां गवाहियां कादियां ने शेखुपुरियो। आका फरमांदे ने, अल्लाह तू जिवें दीन मेरे ते नाज़िल कीता है, मैं मिन व अन उवें ही दीन सहाबा तक पहुंचा दिता है ते मैं मुहम्मद ने इस दीन दे अंदर वादा भी नहीं कीता ते घाटा भी नहीं कीता। हुण मैं एक गल दसना चाहना, जिस पैगंबर दे कलबे अतर दे पूरा दीन उतरिया है, वादा घाटा करन दी इजाजत रब ने उस नबी नू नहीं दिती ते मौलवी नू किवें दे छड़ी है। ये जिधरों मर्जी दीन दे अंदर बात शामिल करे ते आखे बिदते हसना है, बड़ा चंगा अमल है ते आखे बिदते हसना है। ना इवें करया कर। इमाम मालिक फरमांदे ने, जेड़ा बंदा दीन दे अंदर बिदत नूं इजाद करदा है, फिर वो कहंदा बिदते हसना है, असल दे अंदर इस बिदती दा अकीदा है वे माज़ अल्लाह। नबी ने दीन पहुंचाण लग्या साडे तक खियानत कीती है, पूरा ते असी करन डए आ। पहलू पूरा नहीं सी ते रब की आंदे ने, हाँ पूरा, वो बोलो तो सही ना, पूरा मुकम्मल कर दिता है। वो दीन मुकम्मल है, वो दे अंदर कोई गुंजाइश नहीं। जिन्हें लेना ये विचों ले, जिन्हें देना
یہ وچوں دے اپنے کولوں کو کسے مولوی مفتی پیر امام گدی نشین سید زادے صاحب زادے دی بات دین نہیں. اسی دین مننا گے وہ مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی، پھر دین منن واسطے تیار ہاں. لیکن دین ہوئی ہے جو آپ دے قلب اطر تے نازم. دیکھو نا مائی دا دودھ چونے ہاں، او دے اندر شیخو پورے دے نلکیاں دا پانی پا دودھ خالص نہیں. او دے اندر نہر دا پانی پا دودھ خالص نہیں. او دے اندر مسجد دیاں ٹوٹیاں دو پانی پا دودھ خالص نہیں. او دے اندر ڈیو مرنڈا پیپسی کوک پا دے پھر بھی دودھ خالص نہیں. اے دے اندر نیسلے دا پانی پا پھر بھی خالص نہیں. اے دے اندر زمزم دا پانی پا دے دودھ پھر بھی خالص نہیں. دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلی ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے. خالص چھڑ کے نخالص دے مگر پھرنا ہے. ایک کام نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز کدوریاں دے. کوئی کھائے چھان بورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے. کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجھا بوریاں دے. سلسلہ انبیاء دے اندر ساڑھے نبی دی ذات آخری ہے. اسی طرح لوگوں سن لو میرے پیغمبر دی بات بھی آخری ہے، ذات بھی آخری ہے. تو اچھی بولو بات بھی آخری ہے. آپ دی ذات جیسی کسے دی ذات نہیں. سونے محمد ورگی کائنات کسے دی بات نہیں. اللہ انبیاء نو کہہ رہے نے ہن قیامت تک نواں نبی اور نواں دین بھی بولیا جنا نواں دین بھی نہیں آنا. دین بھی آخری ہے تے نبوت بھی آخری ہے. آئیے قرب قیامت ایک نبی آئے گا جدا نا حضرت عیسیٰ علیہ السلام ہے. جگاں دے پیر فرماندے نے قیامت دے قریب حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہوگا. کتے دمشق دے اندر ایک سفید رنگ دا مینارہ ہے وہ بن چکے ہے. فجر دی اذان ہو چکی ہوئے گی تے امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ ہے، آقا دے نام تے نام ہونا ہے. امام مہدی دا ولدیت بھی ہوئی ہونی ہے. تے فجر دی اذان ہو چکی ہوئے گی تے نماز دا ٹائم قریب ہوئے گا. یعنی فجر دی اذان تے نماز دے درمیانے وقت حضرت عیسیٰ نے فرشتیاں دے پران دے اتے ہاتھ رکھے ہون گے. دوجی حدیث ہوندی ہے اس مینار تو سیڑھی آسمان نو لائی جائے گی. حضرت عیسیٰ دا نزول اس مینارے تے ہوئے گا. مومنین سیڑھی لا کے حضرت عیسیٰ نو اتارن گے. ادھر میرے حال ویکھو سر دے والا چو پانی نو چڑھ رہا ہوئے گا. زرد رنگ دا لباس پہنیا ہوئے گا. تے حضرت امام مہدی حضرت عیسیٰ نو ویکھن گے تے آکھن گے آ جاؤ تسی نماز پڑھاؤ، تسی نبی ہو نماز تسی پڑھاؤ. حضرت عیسیٰ آندے نے امام مہدی نو نماز میں نہیں پڑھانی، میں نماز تھوڑے پیچھے پڑھن واسطے آیا. کیوں؟ آج میں نبی بن کے نہیں آیا، محمد دا امتی بن کے آیا ہوا. عیسیٰ نے بھی آنا ہے تے امتی بن کے آنا ہے. تے اللہ نے نبی عیسیٰ نو قرآن حدیث سکھا کے بھیجنا ہے. اپنی انجیل دا نظام حضرت عیسیٰ نے نہیں چلانا. 40 سال زندہ رہنا ہے، شادی بھی کرنی ہے، اولاد بھی ہونی ہے. تے جنازہ جڑی فوت ہونا ہے حضرت عیسیٰ نے عرب دے اندر جنازہ مسجد نبوی چونا ہے. قبر میرے پیغمبر دے قدمہ چ بنے گی روضہ رسول دے اندر. جگہ باقی ہے. یہ ساریاں گلاں میرے محبوب نے اپنی زبان نبوت جو بیان کر دیتیاں نے. پھر میں دسنا ہے چاہنا میرے پیغمبر دے آ جان تو بعد آسمان تو عیسیٰ دا نزول ہونا ہے. انہیں بھی نبی بن کے نہیں آنا، میرے پیغمبر دا امتی بن کے آنا ہے. تو امتیاں دی گل کرنا ہے، میں تینوں نبیاں دی گل سنا رہا ہاں. حضرت عمر بن خطاب نے رضی اللہ تعالیٰ عنہ نے تورات دا ورقہ پڑھیا ہے تے پڑھن ڈے نے میرے پیغمبر دی نظر پہ گئی تے سیرا سرخ ہو گیا ہے. حضرت ابو بکر آندے نے عمر تیری ماں تینو گم پائے نبی دے چہرے والوے. عمر آندے نے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بی محمد نبیا. سونے آسی تے اللہ تے رب ہون تے راضیاں، دین اسلام دے دین ہون تے راضیاں، تھوڑے نبی ہون تے راضیاں. اے جڑے کلمے نے نا آقا فرماؤندے نے جڑا مرد یا عورت فجر تے مغرب تو بعد انہاں نو 3 دفعہ پڑھدا ہے قیامت دا دن ہوئے گا اے بندہ ایک کلمے پڑھن والا آئے گا، اینو بازو تو پھڑ کے میں جنت چ داخل کر دیاں گا.
نبی حضرت عمر نے گل کہی تے آقا فرماندے نے عمر گلاں ساریاں ٹھیک نے تو تورات پڑھنا پیا وہی کوئی ورکہ پوری تورات نہیں اج قرآن حدیث دے مقابلے چ لوکی پوری فقہ دیاں کتاباں چکی پھر دے نے اللہ اللہ تے آندے نے قرآن حدیث دا نچوڑ ہے اللہ میری توبہ میں کہنا وا قرآن حدیث دا کوئی نچوڑ نہیں قرآن حدیث تے عمل کرو گے تے تاں ہی جنت لبے گی کائنات ساریاں کتاباں ایک پلڑے قرآن حدیث ایک پلڑے نبی علیہ السلام فرماندے نے عمر تے تورات صاحب تورات موسیٰ بھی آ جائے انہیں بھی آنا نبی بن کے نہیں آنا میرا امتی بن کے آنا تے دجی گل وے لو کان موسیٰ حیّن اگر موسیٰ دوبارہ زندہ ہو کے آ جائے عمر تسی منو چھڑ کے وترکتمونی منو چھڑ کے موسیٰ دے دروازے تے چلے جاؤ منو چھڑ کے تسی موسیٰ دی اتباع کر لو لزللتم تسی گمراہ ہو جاؤ گے ہن نبی نو چھڑ کے نبی دے دروازے تے جایا جائے تے آقا فرماندے نے گمراہ ہو جاؤ گے اج نبی نو چھڑ کے امتیاں دے دروازیاں تے جایا جائے پھر منو شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ کیڑے ویلے یاد آئے فرماندے ہوندے سن تسی فیصلہ آپے ہی کر لینا اے مجلس خاصاں آمادی اللہ جتھے شیخ القرآن لیٹے نے انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنا جتھے حافظ عبداللہ صاحب لیٹے نے اللہ انہاں دیاں قبراں نو اپنے نور نہ منور فرما تسی فیصلہ آپے ہی اوے تساں فیصلہ آپے ہی کر لینا اے مجلس خاصاں آمادی جتھے نیوی پہ گئی نبیاں دی دس کی رہ گئی گل اماماں دی جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی اور جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلاماں دی ہاں ادھر آ جی میرے کول آ ادھر آجو ادھر اور میرے تواڈے پیر و مرشد جناب محمد آج کوٹ تے ایم پی والا ہی پایا ہی آئیے میرے تواڈے پیر و مرشد جناب محمد ویکھو پیغمبر دی عظمت شان کنی ہے پھر میرے اللہ نے 1,24,000 انبیاء نو مسجد اقصی دے اندر جمع فرمایا بما وجود آج جڑی مسجد اقصی یہودیاں دے قبضے چے دعا کرو اللہ فلسطینیاں دی مدد فرما اچھی کہہ دیو اللہ صحابے بدر دے میدان چ 9,000 فرشتہ بھیج کے تسی مدد کی تھی اج تو اوہی اللہ تے اوہی فرشتے نے اللہ اتھے معصوم نکے بچے ایک دو دن دے بلک رہے نے دنیا تو جا رہے نے اللہ وہ حالات ویکھے نہیں جاندے اسی تیرے اگے دعا کرنے اللہ فلسطین تے اندر بھی اپنے فرشتیاں نو بھیج کے مدد فرما فلسطینیاں دی مدد فرما یہودیت دا ستیہ ناس کر دے اللہ وہ جڑی مسجد اقصی قبلہ اول ہے اللہ اس مسجد نو یہودیت دے نپاک قدمہ تو پاک فرما اچھی کہہ دو آمین مسجد اقصی دے اندر سارے نبی جمع ہوئے نماز دا ٹائم ہویا ہے تے نبی آدم آندے نے میں آدم صفی اللہ ماں میں جماعت کرانی ہے نوح آندے نے میں نجی اللہ مسلح دے میں کھلونا ہے عیسیٰ آندے نے میں روح اللہ موسیٰ آندے نے میں کلیم اللہ ابراہیم آندے نے میں خلیل اللہ تے جدو نماز دا ٹائم ہویا تے اللہ کی آندے نے فَمَن تَوَلَّا بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ میرے نبیو او عالم ارواح والا وعدہ یاد کرو تسی آکھیا سی جدوں آئے گا اسی او دے مقتدی ہوواں گے او ساڈا امام ہوئے گا اج میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں کسے نبی نے سوچیا بھی مصلی تے میں کھلونا ہے میں انہوں نبیاں دی صف چوں کٹ کے فاسقاں چ شامل کر دیاں گا ہن کوئی نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں کوئی نبی سوچے بھی تے اللہ نے میں نبیاں دی صف چوں کٹ دیاں گا تے اج نبی حاضر ناظر زندہ ہوئے تے مولوی مصلی تے جماعت آپ کرائے تے خطبہ آپ دے تے اگوں صاحب تو ہی پھر آپ ہی لا لو
بولتے نہیں، میں تو کچھ کہنا نہیں. عرض کیتی جبریل سونے نو جا کے، عرض کیتی جبریل سونے نو جا کے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در پہ براقا گیا ہے، واگاں پڑھن نو غلام آ گیا ہے، جاک ساچ پہنچے محمد پیارے، کھڑے سن نبی انتظاری سارے، تا جبریل نبیانو اعلان کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے. امام اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر دیاں عظمتاں تے شاناں ویکھ لے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا مقام ویکھ لے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو عظمتاں کنیاں ملیاں، 14 طبق نبی دے قدماں تھلے. سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لِنُرِيَهُ مِنْ آیاتنا إِنَّهُ هُوَ السَّمِيعُ الْبَصِيرُ. ہاں، اللہ والو جبریل نو حکم ہویا، ایسے وقت زمین دی طرف دا جا، آکھیں جا کے تے میرے محبوب نو تو ساڑی الفتاں دا آکے مل پا جا، نالے 7 آسماناں دی سیر کر جا، نالے اپنی دس دسا جا، ساڑی سنا جا. چھیتی جا جبریل نہ دیر لاویں، لے کے میرے محبوب نو انج آ جا. اوے جبریل تو جاندا نہیں، کڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں، دل دے باہر اندر تھا مار اٹھیاں، اج الفتاں اس دلدار دیاں. آ جبریل ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے، اکھاں نیند وچ نے، جاگ دے دل اے پر تار دل دور پہنچا رہے نے. اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پراں دی مار جگا رہے نے، ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے. ملک سارے تک دینی راہ تیرا، ہورا طالب نے سب دیدار دیاں، وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں. وہی کولوں پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے، نکلے حجریوں باہر الحمد پڑھ دے، نال شوق دے وضو فرمان لگے. وضو کر کے حضور جب باہر نکلے، شولے حسن دے دور تک جان لگے. مل کے ساریاں نوریاں اشکوں کیا شانہ ویخ کے میری سرکار دیاں، آج دی رات وچ منیاں جانیاں نے گلاں ساریاں سب دلدار دیاں. ملک سب مبارکاں آخرے نے ہورا پھل عقیدت دے وار دیاں. 70,000 پردہ اللہ کی آندے نے نیت دیر تو سی صدقے خوش کرنے، میں دسیا کسے نو جوڑ کوئی نہیں، جو دل اندر آندائی صاف صاف کہہ دے، کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں. آج نانا دائے تھے سوال کوئی نہیں، دجا میرے خزانے آج تھوڑ کوئی نہیں. ہر وقت ہے ساڑیاں رحمتان دا، جو کچھ منگنا ہی منگ لے موڑ کوئی نہیں. ورفانا لکا ذکرک واخر دعوانا جناب مکہ مدینہ شعر سننے ہیں. نعرہ تکبیر، یہ جناب سننے ہیں سرکار گجرا دور نہیں ہے. نعرہ تکبیر، مکہ مدینہ سننے ہیں. اس تو بعد
بعد ہے اکو وال انگوراں دی، وہ بھی سننی انشاءاللہ، فیبری بڑی ہے ماشاءاللہ۔ ہم مکے مدینے شعر سننے ہیں نا، اللہ مدت تکبیر، اللہ مدت گزریے سکھ دیاں نوں، جوگی سانگ بنان نو جی کردا، تیرے کر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردا، تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں، تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ نگان نو جی کردا، میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے، میں شرمندہ ہاں منرے چج کر کے، پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا، جیڑی مسجد تیرے پیغمبر دی، نئی ریس گلاب تے امبر دی، جتھے ستائے اللہ تیرا نبی اوتھے مر کھپ جان نو جی کردا، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہنجواں نال دو لین دے، تیرا بوا چھڈ جاواں کتے میرے مالکا، تیرے بنا کون میرے سچے خالقا، ہنجو لڑی سمسام نو پرو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، منیا تیرے بوئے چ پھبدا نہیں، جیڑا سجدہ تینوں لائے کہ او سجدہ نہیں، پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، دل کردے تیرے بوئے دی دہلیز چملاں، حجر اسود سنے ایک ایک چیز چملا، منو چڑکی نہ موندا سیدھا ہو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔